گل میں بڑی کرن لگا حسن تے مشن نو ملان لگا. حسن ہے مکے تو باہر میرے نبی نو جاندا کوئی نہیں, کوئی تعارف نہیں پوری دنیا کہ ددا میرے نبی نے مشن شروع کیتا نا بس فرش تا فرش رہ گیا, عرشاں تے بھی میرے نبی دے نام دیاں دھماں مچ گئیاں. پھر ہر طرف محمد محمد ہون لگ گئی. ایک کداں شروع ہویا حسن تا 40 سال رہا تے میرے نبی نو مکے تو باہر جاندا کوئی نہیں, تے جدا مشن شروع کیتا بات فرش تے عرش تے آسمانہ تے زمینہ تے شام مصر عراق حبشہ ہر طرف محمد محمد ہون لگ گیا. دوسرے مسلک دا میرا کوئی بھائی اور دوسرے مسلک دا میرا کوئی بزرگ اور ساڈا کوئی پتر اتھے آیا تب بندیالوی دی گل سنے, تیرے خطیبہ نے تین دسیا اساں عظمت مصطفیٰ نہیں بیان کر دے یا اساں عظمت بیان مصطفیٰ دی عظمت بیان نہیں کر سکدے. سن میرا ایک جملہ اتھے بن جڑا بندیالوی آکھ رہا بس ساری کائنات دھما پئیاں میرے نبی دے نا دیاں, اور رب نے معراج علی رات میرے نبی دے وجود نو زمین دیاں پستیاں تو اٹھایا, جسد مار روح عالم بیداری زمین دیاں پستیاں تو اٹھایا اور بلندی دے اس مقام تے پہنچایا کہ اس رات 14 طبق اور ساری کائنات میرے نبی دے قدمہ دے تلے آ گئی. ساری کائنات تلے آ گئی, میرا نبی سب تو اتے چلا گیا. ایک قدہ شروع ہویا جدہ میرے نبی تے قرآن اترنا شروع ہویا, جس تو تین غافر رکھیا گیا, جس تو تیرے خطیبہ نے تین ہٹایا, تین میلاد تے لایا, تین صرف ولادت تے ولایا, اس پاسے تین نہیں آن دیتا جتھوں میرے نبی دی سیرت دا آغاز ہویا. میں ان نوجوان طبقے نو کی آکھ, اس پوری کائنات کوئی یہودی عیسائی ہندو سکھ مجوسی میرے نبی دے میلاد دا منکر ہے؟ بولو. کسی یہودی آکھے ہوئے آپ پیدا نہیں ہوئے, ابو جہل آکھے ہوئے آپ پیدا نہیں ہوئے, جس شے دا منکر ہی کوئی نہیں. بار بار ہوا شے, بار بار ہوا شے, بار بار ہوا شے. حد نہیں ہو گئی؟ نوجوانوں سمجھو یار, پڑھے لکھے لوگوں اور کالج یونیورسٹی اور سکولوں کے پڑھے ہوئے نوجوانوں سمجھنے کی کوشش کرو. ایک بندہ جو مسجد دے باہر کھلوتا ہوئے, مسجد دے باہر تے گزرن والو آکھے اے مسیح تے, بدوہ گزرے اے مسیح تے, تریہ گزرے اے مسیح تے, فائدہ اس نہیں پتا بھئی مسیح تے, دس اے مسیح تے اس کرنا کے میلاد میلاد نبی پاک دی پیدائش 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 ولادت. نوجوانوں دوسرے طبقے کے میرے بھائیوں, میں ہاتھ بن کے تواڈے اگوں سوال کردا, اے میرے نبی نے مکے جڑا 13 سال مار کھا دی آئی, اے اسے مقصد واسے کھا دی آئی بے منو میں پیدا ہوئے ہوں. غور کرو یار, خدا دا نام اس دے تے غور کرو یار. بلال تپدے ہوئے کولیاں تے اس واسطے لیٹے آئی کہ وہ منوانا چاہتا ہی کہ منو نبی پاک پیدا ہوئے. بدر تے او اس واسطے لڑی گئی آئی کہ منو نبی پاک دا میلاد ہویا. نہیں ہو میرے بھائی, میرے نبی دیاں مشقتاں تکلیفاں دکھ پریشانیاں غم ہجرت جنگاں, بلال دا تپتے کولیاں تے لیٹنا, سمیہ دا 2 ٹکڑے ہونا,
حضرت حمزہ دے جسم دے 12 ٹکڑے ہومنے میلاد مصطفیٰ واسطے نہیں، سیرت مصطفیٰ واسطے ہے۔ سیرت مصطفیٰ، سیرت مصطفیٰ، شان محمد مصطفیٰ، علامہ عطا اللہ بندیالوی۔ تین اس تو ہٹایا گیا، تین میلاد چلایا گیا، اسے چرا میلاد منا، جھنڈیاں لا، لیٹاں لا، بھنگڑے پا، تیری نجات ہے۔ میرا ایک جملہ ہے فیس بک تے بڑا وائرل ہے، غالباً میں ایبٹ آباد آکھے ایک بازار دے جلسے اور جگہ تے بھی آکھے، لیکن وہ جملہ وائرل ہویا، وہ بازار والا اج اتھے بھی آکھنا چاہتا۔ کوئی لڑائی نہیں، کوئی جھگڑا نہیں، کوئی تضحیق تحقیر تنقیس نہیں، فتویٰ نہیں، سارے ساڈے دوست و احباب ہو۔ بندیالوی دا جملہ اتھے لکھ، میلاد نہ مناؤ۔ جملہ کیا ہے؟ کل انہاں گلیاں چ لگنا چاہیے، میلاد نہ مناؤ، جس کا میلاد منا رہے ہو اس کو مناؤ، جس کا میلاد منا رہے ہو اس کو مناؤ۔ خدا دی قسمیں او جھنڈیاں نال نہیں مندا، اللہ دی قسمیں او جلوساں نال نہیں مندا، او مصنوعی پہاڑیاں نال نہیں مندا، او ٹمپریری لائٹاں نال نہیں مندا، او تاں منسی جدا زندگی اس دی سنت دے مطابق گزارے، پھر وہ راضی ہو۔ تجارت ان کرے سے جن میرے مصطفیٰ نے آکھے، لیکن تین سیرت تو ہٹایا گیا، سازش ویک سازش، تین نبی پاک دی سیرت تو ہٹایا گیا، کیڑے پاسے لایا گیا؟ میلاد، ولادت، پیدائش۔ ولادت تو کوئی منکر نہیں، پیدائش دے واقعات بیان ہونے چاہیے، ذکر ولادت، بولو یار، ذکر ولادت ہونا چاہیے۔ کہندے گھر آئے والدہ کون ہے، والد کون ہے، دادا کون ہے، ہونا چاہیے۔ کیڑی عورت دا دودھ پیتا؟ ذکر نفس ولادت اے مستحسن ہے، اے بیان ہونا چاہیے۔ آکھو تو میں تھوڑا جا میلاد پڑھا، میں بھی تھوڑا جی ولادت دا ذکر کر، لیکن میرے ذکر کوئی نہ کوئی سبق ہو سی۔